لوکاں دیاں تیاں نو ذلیل نہ کریا کرو اوے تیاں دے دکھ ماں باپ نو مار دیندے نے بیٹیاں دے دکھ ماں باپ دیاں کمراں توڑ دیا کر دینے لوکاں دیاں بیٹیاں نو ذلیل نہ کریا کر لوکاں دیاں بیٹیاں نو تانو تشریح دا نشانہ نہ بنایا کر میرے پیغمبر آئے نے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ پریشان نے میری بیٹی نو کی بنیا بابا میرے شوہر جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ ابو جال دی بیٹی نال نکاح دا ارادہ رکھ دینے اللہ دے نبی ایک پاسے پیغمبر علیہ السلام دی بیٹی ایک پاسے اللہ دے دین دے دشمن دی بیٹی کیویں کٹھیاں ہو سکدیاں نے تے نبی پاک علیہ السلام نے گل سنی نا میرے پیغمبر نے لوگاں نو جمع کر کے خطبہ ارشاد فرمایا آقا فرماتے نے مینوں پتہ لگیا ہے حضرت علی ابو جال دی بیٹی نال نکاح دا ارادہ رکھ دینے تے میں بالکل اجازت نہیں دیندا اللہ دے دین دے دشمن دی بیٹی تے نبی دی بیٹی ایک بندے دے نکاح چ کٹھیاں نہیں ہو سکدیاں تے سن لو لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے جن نے میری تھی فاطمہ نو ستایا انہیں میں محمد نو ستایا صلی اللہ علیہ وسلم جن نے میری تھی نو دکھ دیتا انہیں میں نو دکھ دیتا فیصلہ پا دیا تھی دا دکھ ایڈا بڑا دکھ ہے کہ میرے نبی بھی برداشت نہیں کیتا طیف والیاں دے پتھر برداشت کیتے پر تھی دا دکھ برداشت نہ کیتا میرے پیغمبر نے حضرات محترم مندہ بولن والیاں دے مندے بولنوں برداشت کیتا مگر نبی پاک نے بیٹی دا دکھ برداشت نہیں کیتا فرمایا جنہیں میری دھی نو ستایا انہیں میں نو ستایا جنہیں میری بیٹی نو دکھ دیتا انہیں میں نو دکھ دیتا حضرت علی رضی اللہ کو تن نے نبی پاک کو معافی مانگ لئی معذرت کر لی سنیو میرے کو غلطی ہوئی ہے میں تیمی گل کر بیٹھا ماں اللہ دے نبی میں کدی تڑی بیٹی نو کوئی دکھ نہیں دے مانگا اللہ اکبر جتنی دیر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ زندہ رہیاں نے میرے پیغمبر دی بیٹی دی موجودگی اندر حضرت علی نے کوئی دوسرا نکاح نہیں فرمایا کیونکہ بیٹی دا دکھ نبی پاک نو تکلیف دیندہ ہے اللہ اکبر حضرات محترم اتنی محبت دے میرے پیغمبر نو اپنی بیٹی دے نال اتنا پیار ہے حضرات محترم غور کرے آجے اگلی گل تے غور کرو میرے پیغمبر نے اپنی بیٹی نال کلا پیار ہی نہیں کیتا کلیاں محبتیں ہی نہیں کیتیاں بلکہ اپنی بیٹی دی تربیت بھی کیتی ہے اپنی بیٹی نو تعلیم بھی دیتی ہے اپنی بیٹی نو دین بھی سمجھایا ہے اللہ اکبر وگرنہ ایتھے ساڈا معاشرہ انجدا ہے بھی جیڑیاں صاحبزادیاں ہوندیاں نا ماشاءاللہ تے جڑے صاحبزادے ہوندے وڈیرے لوگاں دیاں اولاداں اکثر بگڑیاں ہوندیاں جڑے لوگ شان و شوکت والے ہوندے نے انہاں دی اولاداں اکثر بگڑیاں ہوندیاں پر میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے محبت دی بھی انتہا کیتی ہے تے نال نال تربیت دا بھی خیال کیتا ہے اے بھی نہیں کہ پیار ہی کری جاؤ تے شتر بے مہار ہی چھڑ دیو پھر وہ جو مرضی کرے انج دا پیار بھی نہیں کرنا نبی پاک علیہ السلام نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ نو بلا لیا ہے تے آقا فرماتے نے بیٹی فاطمہ یاد رکھ اے نہ سمجھی میں نبی دی بیٹیاں تے بغیر حساب و جنت چلی جاواں گی بغیر عمل تو جنت چلی جاواں گی نہیں میری بیٹی اے عملی عمل کر کے جنت نو جانا ہی میری ماں و بہنوں ذرا غور کرو نا اگر نبی دی بیٹی عمل دے بغیر جنت نہیں جا سکتی پھر ساڑیاں بیٹیاں عمل دے بغیر کیویں جنت جان گیاں اگر نبی دی بیٹی عمل دے بغیر نہیں بخشی جائے گی پھر ساڑیاں ماما بہناں کیویں بخشیاں جان گیاں پھر عمل دے بغیر اسی جنت کیویں چلے جاواں گے